الحمد للہ الحمد للہ وسلام علی عبادہ الذین اصطفیٰ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب وترضی رب اشرح لی صدری ویسر لی امری رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما رب زدنی علما اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ اللہ سلام ساڈا سونے نو بجاونا اللہ سلام ساڈا سونے نو بجاونا جنت دا بوا جس نے آن کھلاونا کر کے سفارش سانو نال لے جاونا تے لکھاں درود نبی تائی ایوتھے پیر فقیر ملام ایوتھے پیر فقیر ملام کم نہیں آمنا نبی دے باجوں کسے نہیں جے چھڑاونا کر لو ایتھے جو کچھ عمل کماونا پھر اے ویلا لبے نائی ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے بے شمار ان گنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تیب دوستو بزرگوں اللہ تعالیٰ دا بہت شکر ہے جس مالک نے اس گاہ گزرے دور دے اندر سانو اپنے گھر بھی جانے دی توفیق عطا فرمائی ہے۔ اللہ مالک اگے دعا ہے، اللہ
اے تیرے گھر چ آنا قرآن سننا سنانا اللہ اپنی بارگاہ چ قبول فرما لے۔ اور مولا کریم آج جتنے بھی آئے آپ اللہ میرے سمیت ساریاں دی حاضری قبول فرما لے۔ اور اللہ سونے اب ساڑھے ساریاں دی نجات دا ذریعہ بنا دے۔ انشاءاللہ اللہ قبول فرمائے گا۔ انشاءاللہ ہمیشہ تو بات چلی آ رہی ہے کہ اپنے گھر کوئی انہوں ہی سادہ ہے جن دے نال کسے نو پیار ہوئے تے کدی کسے دشمن نو اپنے گھر نہیں سدے۔ آپ اس بات تو معلوم ہو رہے اے جو تسی آئے ہو اے توانو اللہ نے سدے تے آئے جے، جڑے نہیں آئے یا کدی بھی نہیں آؤں دے او اے نہ سمجھن کہ ساڑی کوئی بہادری ہے کوئی دلیری ہے، بلکہ سمجھن کہ جندہ کارے کر والے نے نہیں آن دیتا۔ اللہ مالک کے دعا ہے مولا کریم سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ بھائیو آج دا پروگرام بھائی ظہیر بن عبداللطیف اونا دی شادی دے اتے رکھیا گیا۔ دعا کرو اللہ ایس شادی نو بابرکت بنا دے، اللہ اس جوڑے دے اتے اپنی رحمت نازل فرما دے وے، اللہ دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے۔ مولا کریم اپنی رحمت دنل مالا مال فرمائے، خیر فرمائے، ہر قسم دے حسد تے بغض کو محفوظ فرمائے، اور اللہ اس شادی نو کامیاب فرما دے۔ یقیناً یہ بہت بڑی سعادت دی بات ہے کہ شادی دے موقع دے اتے یہ نیکی دا کم کیتا جا رہے ہے۔ یقیناً اللہ بھی راضی ہو چکے ہیں تے اللہ نے انشاءاللہ رنگ بھی لا دینے۔ یہ تو آڈا وقت بھی رب نے پسند کر لے، اینا دا مال بھی اللہ نے پسند کر لے۔ اب جندہ مال رب نو پسند آ جائے نا اللہ او مال آپ دے راہ چلوا لیں دے، دے جندہ وقت اللہ نو پسند آ جائے اللہ ان دا وقت اپنے دین تے صرف کروا لیں دے نے۔ یعنی کہ او جنہ دی شادی او بھی نیکی کر رہا نے، اور جو تسی آئے ہو اے بھی نیکی کر رہا جی اللہ قبول فرما لے۔ تو بھائیو میرا جی چاہتا ہے کہ میں آج نبی پاک صلی اللہ علیہ وسلم دا او مبارک سفری جڑا آمنہ دلال نے مکہ تو مدینے والے کیتا ان دی کی وجوہات بھی کیویں کیتا کیویں مدینے گانے مدینے جا کے سب تو پہلا میرے نبی نے کی کام کیتا او بیان کر دے۔ اب اللہ کے دعا ہے اللہ صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ تو بھائیو اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی عمر 37 سال دی ہوگی۔ آمنہ دلال نے گوشہ نشینی حلوت نشینی اختیار کرنی شروع کر دی تھی۔ آمنہ دلال کئی دنہ دا راشن لے کے غار حرا تے چلے جاندے، اوتھے بیٹھ کے اللہ دی بندگی کر دے، کائنات دے بارے غور و خوض کر دے۔ چل دیاں اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی عمر 40 سال 6 مہینے 12 دن ہو گئے۔ 21 رمضان المبارک سوموار دا دن 10 اگست 610 ہجری اللہ نے اپنے محبوب والے جب
جبریل امین نو ٹور دیتا نبوت عطا کر دیتی اللہ اکبر اللہ میرے نبی نو جدو جبریل نے آ کے جفا پایا اللہ دے نبی انج کر کے لرز گئے کب کبھی تاری ہو گئی لرزتے میرے نبی کرے آگا سیدہ ام المومنین اما جی خدیجہ رضی اللہ کو تنہانو کہن لگے خدیجہ آج میں بڑا جی منظر ویکھیا آج میرے نال بڑا جی واقعہ پیش آیا اما جی خدیجہ رضی اللہ کو تنہاو اے میرے نبی دیاں باتاں سن کے جگاں دے پیر نو انج کر کے بازو تو پکڑ لین دیاں نے اپنے چاچے دے بیٹے ورقہ بن نوفل کو لے جان دیاں نے اے ورقہ بن نوفل انج کر کے تکیے دے ہوتے ٹیک لگا کے لیٹیا ہویا تھی بیٹھا ہویا تھی انہیں جدوں میرے نبی دیاں باتاں سنیا چکن ہو گیا اٹھ کے بیٹھ گیا کہتا محمد صلی اللہ علیہ وسلم یہ تیریاں باتاں سچ نے ٹھیک نے پھر کاش میں اس ویلے زندہ ہوا اس ویلے جوان ہوا جدو تینوں مکے والے مکیوں کٹ دیں گے آپ فرماندے نے ورقہ بن نوفل کیا مکے والے مینوں مکیوں کٹ دیں گے ورقہ بن نوفل بول کے کہندا سونیا آج تک جن بھی اعلان کیتا ہے خدا دی خدائی لوگاں تک پہنچائیے اللہ دی وحدانیت دا درس لوکاں نو دسیا توحید والے لوکاں نو بلایا توحید دی دعوت دیتی ہے اور جڑی قوم دے اندر جا کے اونے توحید دا اعلان کیتا او قوم ہی ان دی دشمن ہو گئی ہے آج تک جننے بھی نبی آئے نے تقریباً سارے نبیاں دے نال اے ماجرا پیش آیا اللہ کو اکبر اللہ چل دیاں میرے نبی دی عمر 53 سال ہو جاندی ہے جگاں دے پیر نے شروع دے اندر خفیہ طور تے اے دین دی تبلیغ کرنی شروع کر دیتی ماڑے بندے پہلا میرے نبی دا کلمہ پڑھ کے مسلمان بن گئے اللہ اکبر اللہ اے مکے والے نو جدو پتہ لگدا کہ لوگ اپنے آبا و اجداد دا اے دین چھڈی جا رہے نما دین جندہ محمد صلی اللہ علیہ وسلم نے اعلان کیتا ان دے تابعدار بندے جا رہے پیروکار بندے جا رہے اے مکے والے نے ماڑے لوگاں دے ہوتے ظلم و ستم کرنا شروع کر دیتا میرے نبی نے اجازتاں دیتیاں لوگ حبشے والے ہجرت کر گئے 2 دفعہ حبشے والے ہجرت ہوئی چل دیاں حالات سنگین دے جا رہے اللہ کو اکبر اللہ دن با دن سختیاں بڑھتیاں جا رہی نے تکلیفاں بڑھتیاں جا رہی نے عام مومنانو اے ہجرت دی اجازت مل گئی مدینے دے والے لوگ ہجرت کرن لگ پائے اللہ کو اکبر اللہ میرے نبی نو اللہ پاک نے اجے اجازتاں کوئی نہیں دیتی آپ اللہ کو اکبر اللہ سن 11 نبوت اے 620 نبی ایک قبیلہ بنو انصار مدینے دے انصاراں دے وچوں اے 6 سردار آئے انہاں نے میرے نبی دا کلمہ پڑھیا مسلمان ہو گئے چل دے اے 11 نبی دے اندر اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نکاح سیدہ عائشہ صدیقہ دے نال ہو گیا اللہ کو اکبر اللہ اے 13 نبوی آگی جون دا مہینہ 622 نبوی بیعت عقبہ ثانیہ اے ہوئی ان دے اندر 12 نقیب آئے اللہ کو اکبر اللہ قریشیاں نو خطرہ پا گیا کہ مدینے دے انصاری نبی دا کلمہ پڑھ کے مسلمان ہوندے جا رہے مدینہ کیونکہ شام دے تجارتی رستے
رستے دے اوتے سی اے کافراں نوں مکے دے مشرکاں نوں فکر پا گئی ایتھوں ساڈے تجارتی قافلیاں نے لنگنا کتے محمد صلی اللہ علیہ وسلم اے مدینے جا کے قوت حاصل کر کے طاقت بنا کے ساڈے قافلے نہ لٹنے شروع کر دے وے ساڈی شام دی تجارت دی تباہ نہ کر دے وے انہاں نے دارالندوہ دے اندر اللہ اکبر اللہ 26 صفر 1490 12 ستمبر 622 عیسوی اس دن جمعرات دا دن ایک میٹنگ بلائی اللہ اکبر اللہ ان دے اندر مکے دے وڈے وڈے سرداراں نوں مدعو کیتا گیا دعوت دیتی گئی اے مکے دے چودھری جمع ہو گئے ان دے وچ ابلیس بے ایمان ابو الاسود دی شکل دے اندر اے بھی شامل ہو جاندا اے مکے دے چودھری اگے اے مدعا پیش کیتا گیا کہ محمد صلی اللہ علیہ وسلم دے دن با دن اے پیروکار ودے جا رہے نے تابعدار ودے جا رہے نے مسلمان جویں جویں روکنے اوویں اوویں بڑھتے جا رہے نے جنوں کلمے دی چس لگ جاندی ہے کلمے دا ذائقہ چکھ لیندا اون دی چمڑی تے ادڑ جاندی ہے پر او دین تو نہیں پھردا اینا کیا کیویں نہ کیویں اے اسلام دا رستہ روکیا جائے ابو البختری کھڑا ہو جاندہ ہے کہندہ معاذ اللہ محمد صلی اللہ علیہ وسلم نو قید کر دیتا جائے ابلیس بول کے کہندہ جو انہوں قید کرو گے ان دے بیلی آکے چھڑوا کے لے جان گے ایک ہور چودھری بولے آپ کہندہ انج کرو نبی نو ڈاچی اتے بٹھا دے وہ رسیاں نال جکڑ کے اے ڈاچی دڑا دے وہ ابلیس کے اندر اے جتھے جائے گا جتھے جا کے ڈاچی رکے گی اوتھے اپنے اے بندے بڑھا کے مکے ہوتے حملہ کر دے گا ابو جال لئین بولیا کہ اندر ساریاں ہی چھڑو اللہ اکبر اللہ انج کرو ہر قبیلے دا ایک ایک بندہ لے لو انہوں تیز تلواراں دے دے ہو اے سارے قبیلے دے نوجوان مل کے رات نو نبی نے گھروں نکلنا ہے تہجد دے ویلے اکو واری حملہ کر دیں گے تے نبی ماد اللہ شہید ہو جائے گا مدعی ختم ہو جائے گا تے ہاشمی جڑے نے اے کندے کندے کولوں اے بدلہ لین گے آخر دیت تے راضی ہو جان گے ادھروں انہوں نے پروگرام بنا لیا ہے اے ابلیس کے اندر لبی نوجوانہ جڑی گل کیتی ہے اصل گل ابو جالا تو کیتی ہے اللہ اکبر کہندا تیری گل نو میں بڑا تولے آئی اصل پتے دی گل تو کیتی تے بابا جی کی کہندے نے کہندا ابو جال گلاں کچیاں اے ساریاں کلمے دیاں بانگاں روکن مشکلاں باریاں جب تک محمد جیوے معاذ اللہ کرسی خواریاں ایتاں قرآن دیاں کنجی تصویر دی چوک وسندی ڈٹھی جگاں دے پیر دی بڑھا ایک صوفی وچے تسبیح سرول دام سن کے اے گل ڈاڈام خوشی نل بول دام بات تیری میں مردام ریاواں تول دام مینو تکلیف ڈاڈی اوس نظیر دی چوک وسندی ڈٹھی جگاں دے پیر دی بڑھا ابلیس یو ہو لانتی پرانا جے آدم دی اولاد نو جس دوزخ لے جانا جے نبیاں دا دشمن مڈوں اے ہو گرانا جے منی گی گل اوتھے ایس شریر دی
चौक वसेंदी डिठी जग्गां दे पीर दी। इन्ना प्रोग्राम बना लिया, सवेरे दे रात होएगी, दिन चढ़ेगा रात होएगी, या अज रात होएगी, असी नबी नू माद अल्लाह कतल कर देना। अल्लाह पाक ने अपने महबूब वल्ले वही कर दी। वइज़ यमकुरु बिकल्लज़ीन कफ़रू लियुस्बितूका औ यक़्तुलूका औ युख़रिजूका वयमकुरूना वयमकुरुल्लाह वल्लाहु खैरुल माकिरीन। मेरे नबी नू अल्लाह पाक ने वही कर दी। सोने नबी आम अज दी रात जेड़ी है मक्के नहीं गुजारनी, मक्का छड़ देना, मदीने वाले हिजरत कर देनी है, मदीने वाले टुर जाना। दोपहर दा वेला अल्लाह दे पाक पैगंबर दोपहरे धुप्पे धुप्पे हजरत अबू बकर सिद्दीक वाले टुर पैंदे ने। किसी ने दसिया ओए अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह को तन हो, तेरा यार मुहम्मद आ रहे हैं सल्लल्लाहु अलैहि वसल्लम। हजरत अबू बकर सिद्दीक मेरे नबी दा इस्तिकबाल कर देने। जग्गां दे पीर आए, आप फरमांदे ने अबू बकर घर दे विच कौन कौन है, अज मैं तेरे नाल बड़ी खास गल करनी है। हजरत अबू बकर सिद्दीक कहंदे ने सोने नबी आओ, मैं तुसी जे या तुहाडी ज़ौजा मुहतरमा ए आयशा सिद्दीका रज़ी अल्लाह को तन्हाए गल करो, तुहाडी गल दी राजदारी कीती जाएगी, गल ते पर्दा पाया जाएगा। आप फरमांदे ने ओ मेरा अबू बकर अज मेरे अल्लाह ने इजाजत दे दित्तियां ने, मक्का छड़ देवो मदीने चले जाओ, अज मक्के नहीं रहना, सोने कल्ले ही जा रहा जे। आप फरमांदे ने अबू बकर कल्ला कदों जा रहा वा, अल्लाह ने आसमाना तो अरशा तो तेरा नाम लैके गया सोने मदीने जाना ही ते अबू बकर कुहाफा दा बेटा इनू नाल लैके जाना। हजरत अबू बकर सिद्दीक फरमांदे ने मैनू कदी खुशी ना रोवन नहीं सी आया, अज जदों मैं सुनिया किथे मैं मक्के दे कुहाफे दा बेटा अबू बकर सिद्दीक, किथे अल्लाह करीम रब ने मेरा नाम अरशा तो लिया। कहते ने जदों इस बात का मैनू पता लगा तो मेरिया अखां दे विच खुशी दे आंसू आ गए। अल्लाह को अकबर, अल्लाह बंदोबस्त हो गया, प्रोग्राम बन गया। मेरे नबी मक्का छड़ के जा रहे ने। हजरत अली रजी अल्लाह को तन्हो कहते ने ओ मेरा अली सुन ला, हो सकता है मैं अज रात मक्के ना रवां, मक्का छड़ जावां, आको जा मानता ही मेरे जान तो बाद ए जिन्हां दी मानता ने उन्होंने वापस कर देनी। अल्लाह को अकबर, अल्लाह ते रात मेरे बिस्तर ते मेरी जगह ते तू सोना। अल्लाह को अकबर, अल्लाह रब दियां मर्जियां कैसियां ने कि जेड़े मेरे नबी दे खून दे प्यासे ने, जानी दुश्मन ने, इन्हां दियां अमानतां मेरे नबी कोल पईयां ने, मानतां जग्गां दे पीर कोल पईयां ने। अल्लाह मेरे नबी मक्का छड़ के जा रहे ने, मक्के वाले दुश्मन ने, पर आपने पसंद नहीं किया कि इन्हां दियां अमानतां नाल लै जान। नबी पाक ने दस दिता जिंदी तुहाडे कोल अमानत होवे उहदे तक अमानत पहुंचा देवो। हजरत अली रजी अल्लाह को तन्हो नूं ए पिछों मुकर्रर कर दिता, अली मैं जा रहा वा, अज इन्हां दियां अमानतां नूं उन्हां तक पहुंचा दे। रातां पै जांदियां ने, ए मक्के दे 11 बदमाश, 11 कबीलियां दे 11 नौजवान तेज तरीन तलवार लैके मेरे नबी दे रस्ते ते आके बैठ जाते ने। तलवार चमकदियां पियां ने। आमना दे लाल ने
नजरां मारियां बाहर दुश्मन नजर आ रहे ने जग्गां दे पीर फरमांदे ने अल्लाह सोने हुण की करा अल्लाह पाक फरमांदे ने महबूबा गल ही कोई नहीं इन्हां मारन दे प्रोग्राम बना लाने ते मैं तेरे रब ने बचावन दे प्रोग्राम बना लाने या अल्लाह किवें बचाएगा अल्लाह पाक फरमांदे ने सोनिया लंघना तू इन्हां दे अग्गों ही है बचावना तेनू मेरे रब दा काम है अल्लाह जी की करां अल्लाह पाक फरमांदे ने महबूबा तेनू कुरान दिता है ना तू कुरान पढ़ना शुरू कर दे या अल्लाह किथों पढ़ा अल्लाह पाक फरमांदे ने कुरान दा दिल सूरा यासीन पढ़नी शुरू कर दे अल्लाह को अकबर अल्लाह मेरे नबी ने पढ़ना शुरू कर दिता यासीन वल कुरानिल हकीम इन्नका लमिनल मुरसलीन अला सिरातिम मुस्तकीम कुरान पढ़ी जा रहे ने या अल्लाह हुण की करा सोनिया मिट्टी दी मुठ पर यासीन दियां तां पढ़नियां शुरू कर दे अंज करके मिट्टी सट दे इन्हां मैं अन्निया कर देंगा मेरे नबी ने यासीन तां पढ़नियां शुरू कर दित्तियां ने बाबा जी फरमांदे ने मिट्टी दी मुट्ठी एक भरी प्यारे ने ऐतां यासीन दियां पढ़ियां सुहारे ने काफरां वल सट्टी अन्ने हो गए सारे ने निकल गए दोवें कर दे हमद कदीर दी चौक वसिंदी डिठी जग्गां दे पीर दी मेरे नबी अंज करके एक एक काफर दे कोल गए इहदे सिर च मिट्टी पाई टुर गए ने नबी पाक जा रहे ने हजरत अबू बकर सिद्दीक दे कर गए पिछों दी ये दो डाचियां सी उन्हां ते बैठ गए अल्लाह को अकबर अल्लाह नबी पाक पहले पैदल ही गए ना दो डाचियां दा हजरत अबू बकर सिद्दीक ने पहले ही बंदोबस्त कर छड़िया सी अबू बकर सिद्दीक आए मेरे नबी दे नाल ने जा रहे ने इन्हां काफरां ने मक्के वालियां ने हजरत अबू बकर सिद्दीक रजी अल्लाह को तआला नू पहचान लिया कहंदे ने अबू बकर आ कौन है जिहड़ा तेरे नाल जा रहा है हजरत अबू बकर सिद्दीक कहंदे ने जे मैं दसिया मेरे नाल मुहम्मद ने सल्लल्लाहु अलैहि वसल्लम ए दीन दा नुकसान हो जाएगा जे मैं दसिया मेरे नाल नबी नहीं दा फिर सदाकत दे विच फर्क आ जाएगा हजरत अबू बकर सिद्दीक ने ऐसा जवाब दिता मैं कुर्बान जावां कहन लगे ओए मक्के वालिओ मेरे नाल ऐसा बंदा है जिहड़ा मैनू सीधे राह राह पाए जा रहा है ये मक्के वाले ने समझिया ये दुनिया दा रस्ता दसी जान वाला है पर अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह को तआला ने गल समझा दी मेरे नाल आमना दे लाल ने जेड़े मैनू जन्नत दे सीधे राह ते पाई जा रहे ने अंज करके काबातुल्लाह दे करीब दियों मेरे नबी गुजरे अल्लाह को अकबर अल्लाह ते मेरे नबी ने 53 साल जिंदगी बैतुल्लाह दे सामने साए तले गुजारी सी ते नबी पाक दा दिल नहीं चाहता सी कि काबा छड़ के जावां बैतुल्लाह तो दूर हो जावां अल्लाह ए अलविदाई नजरम अलविदाई ए मुलाकातम बैतुल्लाह नाल हो रही ने बाबा जी फरमांदे ने काबे वाल डिठा हिजरों नबी प्यारे ने लै रब दे करा साडे कूच चलाने ने इत्थे जनानियां ते बाल आने ने काफरां दे कुफर पीती रत शरीर दी चौक हबीब वाली चौक वसिंदी डिठी जग्गां दे पीर दी ओ चांदा सी दिल इत्थे पढ़दा नमाज़ां
میں لوکاں دے کنی پاندا نیک آوازاں میں پاک خدا دے اگے کردہ عزت نیازاں میں پر تیری اولاد نہیں ہو نیک خمیر دی چوک وسیندی ڈٹھی جگاں دے پیر دی مڑ مڑ پہ ویندا نالے ہنجون کیریاں چوکلیاں اللہ اتھوں رزق دیاں ڈیریاں کرسا نہ کرسا پھر میں زیارتاں تیریاں اللہ نو معلوم ساری بات تقدیر دی چوک وسیندی ڈٹھی جگاں دے پیر دی اور رو رو کے بدیا ہویا نبی حقانی جے چومتا صدیق پیارا سونی پیشانی جے ماں پیو صدقے وارام کیوں لائی سرانی جے ہوندہ ایک ویلا نہیں رہی سات تہیر دی چوک وسیندی ڈٹھی جگاں دے پیر دی میرے نبی اے بیت اللہ تو جویں جویں دور ہوندے جا رہے اوویں اوویں نبی پاک دے آنسو بڑھدے جا رہے اکھاں دے وچوں آنسو گردے جا رہے اے تے پتہ حاجیاں نوں اے نا جدوں کعبے دی زیارت لی جاندے نے عمرہ کر لیندے نے حج کر لیندے نے جدوں الوداعی طواف آندا اے میں بڑیاں نوں ویکھیا چیخاں نکل جاندیاں کہ زندگی دا پتہ ہی کوئی نہیں دا ایتے پھر آنا ہے کہ کوئی نہیں ایتے پھیرا پاؤنا ہے کہ کوئی نہیں او ویرا دعا کریا کر اربا کعبے دی زیارت دا موقع دے تے بار بار موقع دے دعا اللہ سارے نو لے جائے اللہ اوناب مدینہ ادھر شمال علی سائڈ دے مکیوں جانا آئی نوے پر میرے نبی نے حکمت عملی ورت دیا ہوئے ہم آپ جنوب والا رستہ اختیار کیتا ہے اینج کر کے ادھر جا کے لمبا چکر کڑے تے پھر مدینے دے رستے دے پہنے اللہ مکیوں باہر نکلے تے نبی پاک اگے ویکھیا غار ثور آگی تے حضرت ابو بکر صدیق رضی اللہ کو تنخو نال نے 3 میل دی چڑھائی ہے اللہ اے غار ثور دی چڑھائی جڑی ہے نا اے بڑی اوکھی ہے حاجیاں نو پتہ ہے پتھریلی زمین ہے تے جگاں دے پیر کولوں چلیا نہیں جاندا چل دے نے تے پیراں چ پتھر وجدے نے پیر چھلنی ہو گئے نے تے نبی پاک بیٹھ جاندے نے آپ فرماندے نے او ابو بکر میں چھو نہیں ہو چلیا جاندا میں چھو نہیں ہو ٹریا جاندا اللہ اکبر اللہ حضرت ابو بکر صدیق بیٹھ جاندے نے کہندے نے سونیا نبی آؤ میری کنڈ تے سوار ہو جاؤ میرا جی چاہندا ہے میں تانوں چک لواں تے غار ثور تک لے جاواں میرے نبی حضرت ابو بکر صدیق رضی اللہ کو تنہو دی کنڈ تے سوار ہو جاندے نے تے بابا جی فرماندے نے اوے ابو بکر نو اتنی قوت تے کتھوں حاصل ہوئی پار نبی دا چک لیا جس نے تے جس دی حد نہ کوئی پار ستے اسمان زمیاں جیک در پائے جاون تامی بار نبی دا بارا راوی خبر لے آون اے سب ابو بکر دی مولا عظمت شان وداوے نہیں ہو جوڑا پاک نبی نو کیوں کر دکھ پچاوے
او میرے نبی دا وزن اللہ اکبر اللہ جندہ وزن 7 زمین 7 آسمان نالوں زیادہ جڑا حضرت علی کولوں نہیں چکیا گیا اللہ اکبر اللہ اج میرے صدیق نے چکیا ہے تے 3 میلاں دی چڑھائی چڑھ گئے نے غارِ سور دے بوئے تے پہنچ جاندے نے کہندے نے سونیا نبی آپ تسی ایتھے ٹھہر جاؤ پہلے میں اندر جانا ماب جے کوئی خطرہ ہویا تے مینوں ہوئے گا جے کسی چیز نے نقصان پہنچایا تے مینوں پہنچاوے گی مینوں نقصان ہویا تے میری ذات دا نقصان ہوئے گا جے تواڈا نقصان ہویا تے پوری امت دا نقصان ہوئے گا حضرت ابو بکر صدیق اندر گئے اللہ کو اکبر اللہ ایک غار دے وچ پتھر بکھرے پیسل تے حضرت ابو بکر صدیق رضی اللہ کو تنہوں نے اپنی چادر دینا ایک غار دے وچ جھاڑو دیتا بابا جی فرماندے نے او قیمت دار عجوبہ چادر تے ابو بکر دی آئی اس دے نال دتا اس جاڑو اس دے نال دتا اس جاڑو حاتر نبی غف الہی غار اندر سن بہت سراہم جو نظری آئیاں چادر پھاڑ صدیق پیارے ساریاں بند کرائیاں غار دیاں سراہم حضرت ابو بکر صدیق نے اپنی چادر پھاڑ کے بند کر دیتیاں آوازاں دے دیتیاں سونے نبیاں اندر تشریف لاؤ ناؤ میرے نبی اندر آگا اللہ کو اکبر اللہ رات بھی ادینوں زیادہ گزر چکی ہے سفر دی تھکاوٹے چڑھائی دی تھکاوٹے اللہ کو اکبر اللہ انج کر کے گود دی صدیق اکبر دیے گود سیدنا ابو بکر صدیق دیے سر میرے پاک محمد دا رات مکے دی آخری ہے نبی پاک نے حضرت ابو بکر صدیق دی گود دے وچ سر رکھے تے آمنہ دلال سو گئے نے نبی پاک نو نیندرا آ گئی آپ سو گئے اے مکے دی آخری رات دے گود صدیق دی تے سر میرے محمد آ دنیا تو جا رہے نے آخری رات گود صدیقہ دیے تے سر میرے پاک محمد دے اللہ کو اکبر اللہ اے غار دے وچ 2 سراخاں بچ گئیاں اینا دے اوتے حضرت ابو بکر صدیق نے انج کر کے اپنی ہڈیاں رکھ لیاں ایک سراخ دے وچ سپ سی اینے حضرت ابو بکر صدیق نو ڈنگ مارنے شروع کر دیتے کٹنا شروع کر دیتا تکلیف ہو رہی ہے پر حضرت ابو بکر صدیق ہڈی نہیں ہلان دے کتے میرے نبی دی نیند نہ خراب ہو جائے درداں جھلی جا رہے نے تکلیف برداشت کیتی جا رہے نے پر گوارا نہیں کیتا کہ آمنہ دلال دائے آرام دے وچ خلل پہ جائے نبی پاک دی نیند خراب کر دیتی جائے اللہ کو اکبر اللہ اے برداشت کر دے رہا آخر انسان سن اکھاں دے وچوں آنسو جاری ہو گئے 2-3 گرم گرم چوئے نبی پاک دے چہرے دے ہوتے ڈگے اللہ کو اکبر اللہ تے بابا جی فرماندے نے او نین مبارک درد کمالوں تے بے خود جاری ہوئے نبی پاک دے چہرے اتے ڈگے 2-3 چوئے تا اسے وقت رسول اللہ دیاں اکھیوں گڑ گئیاں کی ویکھن جو ابو بکر دیاں ہنجو برسن پیاں حکم کیتا نبی پیاروں کی دکھایا تینوں
पैर हटा कर सप विखाया इस डंगिया जे मैनू अबू बकर नू दर्द मुकाने लब हजरत ने लाई दर्द दूर होई उस वेले देर न लगी काई मेरे नबी ने कहा ओए अबू बकर अपनी अड्डी उरा करना हजरत अबू बकर सिद्दीक ने अड्डी मेरे नबी दे सामने कर दी जग्गां दे पीर ने इंज करके अपना लब हजरत अबू बकर दी अड्डी दे उत्ते ला दिता ते अल्लाह ने सप्पां दियां ज़हरां खत्म कर दित्तियां दर्द भी गायब हो गया जहर भी खत्म हो गई ए थुक मेरे नबी दा नाम जे अली दियां दुख दियां अखां च पवे ते अल्लाह अखां सही कर देवे जे कौड़े खूहां च पवे कौड़े खूह मिठे हो जा जे जाबर दी हांडी च पै जाए 1200-1400 बंदा रोटी खा जाए ना रोटियां ही मुकदियां ना बोटियां ही मुकदियां ने ये मेरे नबी दे थोके ना बाप बरकत थुक ये हड्डी ते लगा सप्पां दी ज़हर खत्म हो गई ये दिन चढ़िया ना मक्के वाले झातियां मार मार के वेंदे हुणे उठेगा हुणे निकलेगा फड़ लांगे अल्लाह दिन उठे कोई ना दिन चढ़िया ना ते हजरत अली रजी अल्लाह को तन हो उठे ना ते इन्हां काफरां दे तोते ही उड़ गए कहंदे की बने ये भज के आए कहंदे ने अली मुहम्मद किथे सल्लल्लाहु अलैहि वसल्लम हजरत अली कहंदे ने मैनू पता कोई नहीं दा मैनू ते अमानतां दे के गए ने कि हकदारां तक पहुँचा देवी मैं ते नबी दे बिस्तर ते इस करके सुता मां ये अमानतां इन्हां दे हकदारां तक पहुँचा देवां हजरत अली कहंदे ने रजी अल्लाह को तन हो उस रात जेड़ी नींद मैनू नबी दे बिस्तर ते आई है दोबारा जिंदगी च ना पहले ऐसी नींद आई सी ना उस दिन तो बाद ही दोबारा ऐसी नींद आई है अल्लाह बिस्तर जू मेरे नबी दा सी आम बिस्तर जू नहीं सी अल्लाह इन्होंने मक्के वाले ऐलान कर दिता जड़ा माज अल्लाह सुम्मा माज अल्लाह नबी दा सर ले आएगा इनू 100 ऊंट इनाम दिता जाएगा जड़ा नाल अबू बकर सिद्दीक दा भी सर ले आएगा इनू भी 100 ऊंट दिता जाएगा नाल सोना चांदी दर्रो जवाहरात भी दिते जाएंगे ए मक्के दे लालची नौजवान इन्होंने दौड़ा लगा दितियां उस दौर दे अंदर जिंदे कोल 100 ऊंट हुंदा सी इनू बड़ा मालदार चौधरी समझिया जांदा सी एवें समझ लो जिवें अज कोई अरबपति या करोड़पति अल्लाह आ लोग वेख के कहते भी आ 100 किले का मालक कईयां दा जी करदा मेरा भी 100 किला होवे मैं भी करोड़पति होवां इवें मक्के दे नौजवानों ने ना ये सोच के दौड़ा लगा दी लै भी 100 ऊंट लभना खोजी आ गए खुरा कटते गारे सौर ते पहुँच गए अल्लाह को अकबर अल्लाह गार दे बूहे अगे जाके खुरा मुक गया बिल्कुल गार दे बूहे अगे खड़े ने थले गार दे विच हजरत अबू बकर सिद्दीक ने नाल मेरे मुहम्मद करीम ने सल्लल्लाहु अलैहि वसल्लम हजरत अबू बकर सिद्दीक रजी अल्लाह को तन हो दिया ये नजरा ये मक्के दे काफरां दे पैरां ते पै जांदियां ने कहंदे ने सोहणिया नबिया जे किसी ने झुक के वेख लिया या नजरां नीवियां करके वेख लिया साडे ते नजरां पै जाणगियां असी पकड़े जावांगे आमना दलाल फरमांदे ने ओ मेरा अबू बकर इत्थे मैं ते तू कल्ले नहीं दे इत्थे साडा अल्लाह भी साडे नाल है
تے قرآن نے او باتاں نقش کر چھڑیاں نے اللہ پاک فرماندے نے الا تنصروہ فقد نصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ مانا تے بابا جی فرماندے نے اللہ بچاون دا ہن ٹنگ بنایا اے غار دے بوئے ککر جھاڑ اگایا اے کبوتراں دے جوڑے تائیں آرڈر فرمایا اے آلنا بناؤ خاطر میرے بشیر دی چوک وسندی ڈٹھی جگاں دے پیر دی مکڑی نو حکم دیتا تن دینی جالا توں 3 دن آپ تائیں فوجی بنا لا توں نبی میرے دائے تھے رہنا رکھوالا توں چاہت نہ اندر جاوے کسے بھی شریر دی چوک وسندی ڈٹھی جگاں دے پیر دی اے مکے دے کافر ویکھ رہے نے ایک کہندا او اگے ہو کے غار چ بھی نگاہ مار لا دوجا کہندا تو پاگل ہو گیا او مکری دا جاڑا تنیا پیا ایک ککری اگری کھڑی ہے ککری دے اوتے آ کبوتراں نے آلنا بنا کے وچ انڈے دے چھڈے نے جے نبی تے ابو بکر صدیق رضی اللہ کو تنو ایتھوں لنگ دے اے آلنا ٹوٹ جانا سی اے آنڈیاں نے ڈگ کے ٹوٹ جانا سی مکڑی دا جالا ٹوٹ جانا سی ایتھے نبی نہیں دا صدیق بھی کوئی نہیں دا چل کتے ہور لبیے اللہ اکبر اللہ رب کہندا ہے جنوں میں بچاواں انہوں کوئی مار نہیں سکدا جنوں میں ماراں سارا جگ بھی مل کے بچا نہیں سکدا صدقے میں جاواں وڈیاں حکمتاں والیاں کسے اچا محل کسے قلعہ بنا لیا تو جالے دے قلعے اندر نبی بچا لیا سمجھ نہ آوے کوئی تیری تدبیر دی چوک وسندی ڈٹھی جگاں دے پیر دی 3 دن بیت گا سیدہ اسماء رضی اللہ کو تنہا اے روٹیاں لے کے آندیاں خفیہ طور تے حضرت عبد الرحمن بن ابی بکر تے غلام اے بکریاں چرایا کرتے سی سارا دن اے مکے دے ارد گرد مکے چ پھردے رہندے خبراں کٹھیاں کردے رہندے شاماں پہ جاندیاں نا اے خبراں لے آ کے میرے نبی نو دس دیندے نالے بکریاں دا آمنا دے لال دودھ پی لیندے اے عبداللہ بن اراقت جہاں رہنما سی رستیاں تو خفیہ راما تو اے واقف سی اندرال اجرت دے کے معاملہ طے کر لیا گیا کہ تو سانو مدینے پہنچاونے اللہ تیجی راتی نم اے حضرت ابو بکر صدیق نو میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے ابو بکر ہن خطرہ ٹل گیا مکے والے لب لب کے تھاگن ہن چلو اسی مدینے والے ٹر چلیے 2 ڈاچیاں گیاں ایک تے میرے نبی با جانتے نے ایک تے حضرت ابو بکر صدیق با جانتے نے اللہ اکبر اللہ تے کدھر ٹر پا مکہ چھڑ دیتا تو مدینے والے ٹر پا اللہ اکبر اللہ بابا جی فرماندے نے 3 دن غار اندر مدت لنگائی آم ہن چلیے صدیقہ کہندا نبی الہی آم راوچ جگی محمد دی آئی آم راوچ جگی محمد دی آئی آم پہنچ گیا اوتھے چائیں انج کر کے سفر
شروع کیتا دن چڑھ پیا دوپہراں دا ویلا آ گیا ذاتے راہ مک گیا ہے آمنہ دلال جنگل بیابان ہے انج کر کے چٹان بڑی کھڑی ہے اندے سائے تلے نبی پاک بیٹھ جاندے نے دور دور تک آبادی دا نام و نشان کوئی نہیں دا نبی پاک نے نظرہ ماریاں سامنے ایک چونپڑی نظر آئی ڈیرا کھو نظر آیا آپ فرماندے نے اوے میرا ابو بکر اب پیسے لے جاؤ تو کھانا مول لے کے آؤ بھوک لگیے کھانا کھا لیے حضرت ابو بکر صدیق گا پیچھے میرے نبی بھی ٹر گا اللہ کو اکبر اللہ تے مائی معبد دے گھر پہنچ گئے تے بابا جی فرماندے نے اے ویک مہمان امام نظراں سی ماریاں چہرے چمکارے مارم شکلاں پیاریاں سیرت صورت سونی صفتاں نیاریاں جوڑی بنائی اللہ سائیں مائی نے میرے نبی والے ویکھیا تے ویکھی جا رہی ہے کیوں نہ ویندی رب نے سونا ہی ایڈا بنایا مائی ویکھی جا رہی ہے میرے نبی نے جا کے سلام بلا دیتا تے آپ فرماندے نے پھر نبی محمد اوتھے صلی اللہ علیہ وسلم آخ سنایا ہے اماں نی اماں سانو بھوک نے ستایا ہے دے کوئی کھانا جڑا تو اج پکایا ہے لگی ہے بھوک ساڈے تائیں اماں نے کہا بیٹا صدقے میں واری وے جے کچھ ہوندا کر دی خدمت گزاری وے دل وچ رواں اج افسوس دی ماری وے کھاون دی چیز گھر نائی مائی کہندی میں صدقے جاواں واری جاواں گھر چ شائی کوئی نہیں دی تھوڑی دیر ٹھہر جاؤ شاماں پین والیاں نے میرا خامد ابو معبد آ جائے گا بکریاں چران لی گیا وہ آئے گا میں بکریاں دا دودھ دو کے رجا کے پلا دیاں گی آپ فرماندے نے مائی تو صدقے جان دی ہے واری جان دی ہے سانو بھوک لگی ہے کچھ کھان لی ہائی تے دے مائی کہندی کر شائی کوئی نہیں دی کھان والی میرے نبی نے نظرہ ماریاں حویلی دے ویچ ایک سکڑ جی کمزور جی لسڑ جی بکری بجی کھڑی ہے آپ فرماندے نہیں اماں جے کچھ کھان لی نہیں تے او بکری دا دودھ دی چوکے پلا دے مائی کہندی میں صدقے جاواں واری جاواں سونے بڑے جے گلاں کنجدیاں کردے جے او تے بکری بیمار ہے بانج مدت ہوگی انہیں کدی دودھ دیتا ہی کوئی نہیں اندے کلو ٹریا جاندہ ہی کوئی نہیں اللہ او تے اے بکریاں دے ریوڑ تو پیچھے رہ جاندی اس کر کے گھر بن چھڑیے او تے آدھی زندگی دے دین پورے کر دی پیے اللہ تے آمنہ دلال نے کی فرمایا آپ فرماندے نے نی اماں اجازت تو دے دے تینوں چوکے میں محمد وخا دینا صلی اللہ علیہ وسلم بابا جی فرماندے نے ایک بڑی جی بکری گھر اماں دے آئی آپ چوما میں انو حضرت اجازت اے چاہی آپ اماں پیاری اگوں گل سنائی آپ اے بکری دودھ دین دین آئی عمر وڈیری اس تو ٹوریاں نہیں جامدام گزر گی مدت انو دودھ نہیں آمدام اے سن کے گلاں پھر بھی حضرت فرمامدام تو دے دے اجازت ساڑھے تائیں اماں اجازت دیتی نبی سردار نو نبی نے یاد کیتا رب غفار نو لیا تو بکری کیا غار دے یار نو پلاوے گا دودھ اللہ سائی سبحان اللہ بھائی نے اجازتاں دے دیتیاں میرے نبی نے حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ نے کہہ دیتا اے ابو بکر بکری لے آپ تین میں چوکے وہانم بکری آئی میرے نبی نے پڑھ کے بسم اللہ کانٹتے ہاتھ پھیر دیتا اللہ
تے بابا جی فرماندے نے پھر صدیق سہارا صدقوں بکری لے آیا سی پڑھ بسم اللہ ہاتھ نبی نے لایا سی تھنا وچ دودھ میرے اللہ پچایا سی چووے محمد چائیں چائیں میرے میں نبی نے اج کر کے ہاتھ پھیریا تھن دو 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 آپ فرمائیں لیا مائی کوئی بھانڈا آئی مائی ایک کولی جی لے آئی کوئی بچی کھچی تار ہوئے گی کٹ لے گی میرے نبی نے نا انج کر کے دودھ چویا کولی بھری گی آپ فرمائیں مائی اور برتن لیا اور لیا وہ بھی بھریا گیا آپ فرمائیں ہور لیا اور لیا وہ بھی بھریا گیا میرے نبی کہتے نے کوئی وڈا بھانڈا لیا وڈا سارا بھانڈا لے آئی اللہ میرے نبی نے بکری چوئی تے وہ بھی بھریا گیا ایک کدی بکری والے ویکھے کدی دودھ والے ویکھے کہندی نے سانو تے کدی دھار نہیں دیتی اے دودھ ہرے کتھوں نکلیا آندا تے حضرت ابو بکر صدیق کہندے نے رضی اللہ کو تانو میں نبی پاک دے نال سفر چ سی جتھے ڈاواں ڈول ہون لگنا سنم اوتھے اللہ کوئی نہ کوئی نشانی وہا دیندا سی جن ایمان تازہ ہو جاندا بکری چوئی بھانڈے چ دودھ زیادہ بکری دا وجود گھاٹے اللہ میرے نبی نے کیا پہلے سب تو مائی نو پلاؤ پہلا مائی نے دودھ پیتا پھر او غلام رستہ دسن والا خادم عبداللہ بن اریقت اینو دودھ پلاؤ انہوں پلایا پھر میرے صدیق نے پیتا سارا تو اینڈ تے رب دے حبیب نے پیتا دودھ پی لیا مائی کہندی میں صدقے جاواں واری جاواں سونے چہریاں والیو کتھوں آئے دے کتھے جا رہے دے اللہ آپ فرماندے نے اماں میرا نام ہی محمد صلی اللہ علیہ وسلم آج میرے دیش والیاں نے میرے تے ظلم کیتے نے مکیوں کٹ دیتا جانی دشمن بن گئے نے میں مکہ چھڑ کے مدینے جا رہے ہاں اللہ اکبر اللہ تے بابا جی فرماندے نے اے ویکھ کے منظر مائی خوشی منائی آم اے مہمان اوہو نبی الہی آم پڑھ لیا کلمہ مائی دیر نہ لائی آم قسمت جگائی اللہ سائی قسمت جگن لگے تھے جنگلہ چ بیٹھی دی تار پہن دیا جنگلہ چ بیٹھی دی جگ پہن دی اللہ تیجے نہ جگے تے میرے نبی دے رشتہ داران دی نہیں جاگتی آپ دے رشتہ دار ہی جانی دشمن ہوئے سی نا وہ ابو لہب جڑا سی میرے نبی دا رشتہ دار سی اللہ اکبر اللہ جانی دشمن بن گیا ہون نا میرے نبی اتھو ٹور گئے شامہ پہ گیا ابو محبت آیا تے ویکھیا گھر چ خوشبوواں آنڈیاں مہکن ڈیا تے جتھوں میرے نبی لنگ جاندے سی او رستہ معطر ہو جاندہ سا لبن والے لب لیندے سی کہ ادھرو آمنہ دے لال لنگ کے گئے خوشبوواں آ رہیاں نے یہ ابو معبد کہن لگا نیوں میں معبد خارے کون آیا سی اللہ کو اکبر اللہ تے مائیوں میں معبد کہن لگی دو مہمان آئے سی بڑے ہی سونے سی اونا دے وچوں ایک تے ڈاڈا ہی سونا سی کلا سونا ہی نہیں سی اون دا اخلاق بھی سونا سی تے کردار بھی سونا سی اون دیاں گلاں بھی بڑیاں سونیاں سی او کنج دا سی اے ابو معبد پچھن لگ پیا اون دی اے شکل کس طرح دی سی نقش کس طرح دے سی وال کس طرح دے سی چال ڈال کس طرح دی سی اللہ اکبر اللہ تے مائی کہن لگی او آخ دی بیوی اس دی صفت نرالی ویم رنگ سی گورا موڈیم کملی سی کالی ویم قد میں انا چال نرم تے علی ویم شرم و حیا حد نائی نرم طبیعت بول مٹھڑے سی بول دام
نرم طبیعت بول مٹھڑے سی بولدا ہووے معلوم جویں موتی پیا رولدا گل دا ول دسے کنڈی رات دی کھولدا دسے حقیقت شک نائم اے حسن جمال اس دا سب تو کمال وے چہرہ چمکیلا جویں چمکدا لال وے رنگ سفید سر تے کالے سی وال وے سونا جوان حد نائم اوے خوش طبیعت جویں چہرہ سی ہسدا ہمدردی اخلاق اس دا دلاں تے وسدا پڑھدا قرآن گل حق دی دسدا ایویں طول فضول بولے نائی بیوی نے گل اجے کیتی نہیں ساری سی بول کے کہندا اوتے نبی غفاری سی اسے دی خاطر میں تھے عمر گزاری سی اج او مینوں ملیا نائی کہندا کدھر گانے مائی نے دسیا ادھر نوں گانے پچھوں دوڑ لگا دیتی پھر بھج کے مگروں ملیا جگاں دے پیر نوں ہن کلمہ پڑھاؤ مینوں کہندا اخیر نوں حضرت پڑھایا کلمہ بابے دلگیر نوں خوشی دکھائی اللہ سائی کلمہ پڑھ لیا مسلمان ہو گیا میرے نبی مدینے پہنچ گیا کتھے پہنچ گیا مدینے پہنچ گیا اللہ تانوں بھی لے جا یا اللہ ظہیر نو بھی لے جا عبداللطیف نو بھی لے جا یا اللہ مینوں بھی لے جا مالکہ تیرے اگے مشکل کوئی نہیں میں نہ لاہور جمعہ پڑھا کے آیا ہوں میرا ایک یار ہے اون دے کول بیٹا کوئی نہیں دعا کرو اللہ نو نیک بیٹا عطا فرمائے انہیں اج میرے نام مسیتے بہ کے وعدہ کیتا ہے حضرت جی جے رب نے مینوں پتر دے دیتا نا تسی دعا کرو میں تانوں وڈی حج کروا دیاں گا آکھو اللہ نو نیک بیٹا عطا فرمائے اللہ پائی شاہد نو نیک بیٹا عطا فرمائے تے مدینے تو اورا آدھا اے مدینے تو اورا نا آمنہ دلال نے ساری کائنات دے سردار نے قبا نامی ایک بستی ہے ڈیرہ ایتھے جگاں دے پیر نے 2 دن 10 دن یا 24 دن قیام کیتا تے ایتھے آمنہ دلال نے اسلام دی سب تو پہلی مسجد بنا دی تھی قبا مسجد جگاں دے پیر نے ایتھے جمعہ پڑھا دیتا ہے قبا مسجد بن گئی آمنہ دلال فرماندے نے جڑا اس قبا مسجد دے وچ آ کے 2 نفل پڑھے گا اللہ پاک اے 2 نفل پڑھن والے نو عمرے دا ثواب عطا فرما دیں گے دعا کرو اللہ قبا بھی وہا دے مسجد نبوی بھی وہا دے مدینہ بھی وہا دے اللہ تے 24 دنوں تو بعد جمعے والا دن ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدینے والے آ رہے نے اللہ اکبر اللہ تے قافلے دے اتے بدلی نے چھاں کیتی ہے تے نبی پاک دا چہرہ چمکارے ماردا پیا اللہ اکبر اللہ اے مدینے والے نے ویکھ لیا کہ جگاں دے پیر آ رہے نے رب دے حبیب آ رہے نے کائنات دے سردار آ رہے نے اے آمنہ دلال دا استقبال کرن واسطے اے ہتھیار پہن کے زیرہ بختر پہن کے نیزے پھڑ کے ڈالاں پھڑ کے آ گئے انج کر کے نیزے ڈالاں نال مار مار کے شور پیدا کر دیتا خوشی دا اظہار کر دیتا نکیاں نکیاں بچیاں آ گئیاں اے ڈفلی بجا رہی نے نالے
ترانہ گا رہی نے کی کہہ رہی نے اشرق البدر علینا من سنیت الوداعی ما واجب الشکر علینا ما دعا للہ دائی ایوہ المبوس فینا جیت بالامر المطاعی اندہ ترجمہ مولانا نے کیتا فرماندے نے پھر کڑیاں معصوم آئیاں خوشی منام دیاں دین اسلام صفتام نبی دیاں گام دیاں رل مل گئیاں سیاں حق سنام دیاں نبی دا پیار جنہ تائیں آؤ نی آئیو سیو آؤ نی آؤ سیو توحید سناویے نبی دا کلمہ پڑھ کے عمل کماویے ویکھو کرے جو حکم سونا قربان ہو جاویے نہ حکم انکاری کریے نائی ویکھو نی سیو آیا رحمت جہان نی تاج نبوت دیتا رب رحمان نی عرشوں کلام آیا پاک قرآن نی پڑھو پڑھاؤ چائیں چائیں ویکھو نس سیو چیرا چان اسمانی دا ودا پہاڑوں لتھا نور ایمانی دا مکی کفاراں ویکھو قدر نہ جائی جانی قدر نہ جانی قدر نہ جانی نی کٹیا کروں سونے تائیں ایک ہور پیارا آیا حضرت دے نال نی نام صدیق سونا حسن جمال نی کیتا قربان انہیں جان تے مال نی ساتھ رسول چھڑے نائی ویکھو نی ویکھو سیو صدیق او آیا نی غار وچ پیڑا جن غار وچ پیر تے ناگ لڑایا نی پھر نبی محمد اس تے لب لگایا نی دتی شفا اللہ سائیں وانی واشان وانی واس دسیو شان صدیق نی ہجرت دا ساتھی پہلا غار رفیق نی سونے دا ساتھی بن کے ہویا عتیق نی جنت دا وارث شک نائی نبی دے پیارو جناب دکھ اٹھائے نی وطنوں بے وطن ہو کے کار لٹائے نی دین دی خاطر جنام بچے کو آئے نی جان پیاری کیتی نائی اے بچیاں استقبال کر رہی نے میرے نبی دی ڈاچی مدینے داخل ہو جاندی ہے نبی پاک دے نان کے اے بھی استقبال لیا جاندے نے اللہ اکبر اللہ اے چودھری آگا سردار آگا آکے میرے نبی دی ڈاچی دی مہاری پھڑ لیندے نے کہندے نے سونے میرے ڈیرے آ جاؤ میرے کرے آ جاؤ نال اے پانی دا بھی سونا انتظام ہے بستر بھی بڑے سونے نے آپ فرماندے نے میری ڈاچی دی مہاری چھٹ دیو انہیں اوتھے رکنا ہے جتھے رب نے روکنا ہے جندے بوئے والے آن دی انہوں چاہ چڑھ جاندہ ہے جدو لنگ دی ادو چاہ لے جاندہ ہے اللہ ابو ایوب انصاری گھر بیٹھا ہے رضی اللہ کو تن ہو ان دی بیوی کہندی بھی ابو ایوب جا تم ہی جا کے نبی پاک نو آفر کر بھی ساڑھے کری آ جان ابو ایوب کہندہ اللہ علیہ اتھے بڑے بڑے چودھری کٹھے نے میری کتھے دال گلنی انہیں کہا جاتے صحیح کہندہ نہیں میرا دل نہیں کردہ چودھریاں چھ میری پیش کتھے جاڑی تے ڈاچی چل دی نا ایک یتیمہ دا پلاٹ سی اتھے آ کے بہ گئے آپ نے فرمایا پلاٹ کندہ 10 سال تے سہیل 2 یتیم بچے نے انہاں دا پلاٹ آپ فرمانے وہ گھر کندہ ہے ابو ایوب انصاری رضی اللہ کو تنہو رولا سن کے باہر آ گئے تے نبی پاک دے کول ہی کھلو گئے کہندے نے سونیا میرا غریب دا غریب کھانا ہے آپ فرمایا ڈاچی دی مہاری پھڑ آپ پلاڑا چکتے کر لے جا رب نے کہا ابو ایوب دا مہمان بن جا
اللہ ابو ایوب رضی اللہ تعالیٰ دا انصاری دا چہرہ چمکن لگ پیا. جا کے بیوی نے کہا اللہ علیہ اللہ نے تیریاں دعاواں قبول کر لیاں, ساڈا انتخاب ہو گیا, نبی نے ساڈا گھر پسند کر لیا, جگاں دے پیر ساڈے گھرے آ رہے ہیں. اللہ تے گھر آئے نا تے آپ نو حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ کہن لگے سونے تسی اتلی منزل تے چلے جاؤ, اسی تھلے رہنے ہیں, اسی اتنے ٹراں گے, تواڈے چہرے تے تواڈے اتنے مٹی ڈگے گی, بے ادبی ہوئے گی, تے سونے اسی گوارا نہیں کرتے. آپ فرمانے ابو ایوب میرے کول غریباں نے لوگاں نے دین سکھن واسطے آنا, کتھے پوڑیاں چڑھتے رہن گے, لہذا میں اتھے ہی ٹھیک ہوں. حضرت ابو ایوب فرماتے ہیں نبی پاک تھلے ستے نے, اسی اتنے ہیں چھتے تے رات نو ساڈا مٹکا ڈگیا, اے ٹوٹ گیا, پانی ڈول گیا, اسی جلدی دے نال اپنے بستر چوک کے اے پانی تے سٹ دیتے کتے نبی پاک دے چہرے تے جا کے اے جسم تے پانی نہ ڈگ پوے, نبی پاک دی نیند خراب نہ ہو جائے. کہندے نے ساری رات اسی دیوار نہ لگے گزار دیتی. دن چڑھے آپ فرمانے کتھے نے پلاٹ والے لیاؤ, پلاٹ والے آ گئے. آپ فرمانے بھی اے جگہ رب نے پسند کر لیے, ایتھے رب نے اجازت دیتی, حکم دیتا ہے کہ مسجد بنا دے. ایتھے مسجد بنانی ہے, مسجد نبوی بنانی ہے, تے دسو جگہ دے کنے پیسے لیندے. انصاراں دے چودھری کہہ لگے سونے پیسے چھڈو تسی مسجد بناؤ. اج کل دا کوئی مولوی ہوندا انہیں بنا دینی سی, پر وہ میرے نبی سی. آپ نے فرمایا نہیں, پہلے یتیماں نو قیمت دیتی جائے گی, پھر ایتھے مسجد بنائی جائے گی. قیمت دے کے جگہ خریدی گئی, مسجد بنائی جا رہی. تے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے کندیاں دے ہوتے پتھر چک چک کے لے آ رہے نے. آپ مسجد بنا رہے ہیں, کندیاں تے پتھر چک چک کے لے آ رہے نے, تے کی کہہ رہے نے اللہم لا عیش الا عیش الآخرہ فاغفر للانصار والمہاجر ھذا الحمال لا حمال ہے برا ھذا ابر ربنا و اطہر. نبی پاک شیر پڑھتے پینے او اللہ سونے اب دنیا دی زندگی کوئی زندگی نہیں, ربا اصل زندگی تے آخرت دی زندگی ہے. سونے ربا تو انصاراں نو بھی معاف کر دے, مہاجراں نو بھی بخش دے. آپ فرماندے نے آپ پتھراں دا بوجھ کوئی خیبر دا بوجھ نہیں دا, او میرے پروردگار اب تیری قسم اللہ اے بڑا ہی پکیزہ تے نیک کام ہے. صحابہ نے ویکھیا تے کہندے لائن قادنا والنبی یعمل لذاک من العمل عمل المذلل. صحابہ کہندے نے نبی پاک اسی بیٹھے رہ تے نبی پاک کام کرن اے کام بڑا گمراہی دا. سانوں بھی نبی پاک دے نال رل کے مل کے پتھر ٹھونے چاہیے دینے, مسجد بنانی چاہیے دیئے. صحابہ جوک در جوک شوق در شوق مسجد بنا رہنے, اٹھاں لے آ رہنے, مسجد بن گئے. کھجوراں دے پھنڈے پا کے چھت پا دیتی گئے, تھلے کینکریاں سٹ کے صفاں بنا دیتیاں گئیاں نے. میرے نبی نے اعلان کر دیتا ہے جڑا اس مسجد آ کے ایک نماز پڑھے گا رب 500 نمازاں دا ثواب دے دے گا. جڑا اتھے آگے نمازاں پڑھے گا میں محمد قیامت دے دن اندیاں سفارشاں کر دیاں گا. جڑا اتھے نمازاں پڑھے گا اللہ ان دے دل نو نفاق تو پاک فرما دے گا. دعا کرو اللہ اتھے جانے دی توفیق دے وے. گلا خراب ہے, رات کافی ہوگی, میں نہ لفظاں تے اکتفا کرنا وا. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. دعا کرو اللہ اپنے محبوب تے کروڑا رحمتہ نازل فرمائے. بھائی ظہیر, بھائی عبداللطیف, اللہ پاک اینا تے اپنی رحمت فرمائے. میرا نام حافظ جمیل ہے. حافظ جمیل صاحب دی والدہ اور میری چاچی فوت ہوئی نے, اللہ پاک انہاں دی قبر نور نال منور فرمائے. ساڈے کاروبار واسطے انہاں دی چاچی جان عرض کر رہی نے کہ ساڈے کاروبار واسطے دعا کرو اللہ انہاں دے کاروبار چ برکت فرمائے.
ایک ساتھی نے رکا لکھا ہے انہوں دے نانا ابو واسطے دعا کرنی کہاں دی دعا کرنی ہو تو اللہ پاک انہوں دی قبر نور نال منور فرمائے تے انہوں دے عزیز و اقارب دوست احباب رشتہ دار جننے بھی پیارے فوت ہو گئے اللہ قبران نور نال منور فرمائے جڑے بیمار نے اللہ شفا عطا فرمائے جڑے پریشان نے اللہ پریشانیاں دور فرمائے میرے چاچو جان محمد علی صاحب اللہ انہوں دے کاروبار چ برکت عطا فرمائے پریشان نے اللہ پریشانیاں دور فرمائے اور میرا ویر بھائی شاہ جٹ اللہ انہوں نیک بیٹا عطا فرمائے تسی اللہ دے ولی جمع ہوئے ہو اللہ دے دین واسطے جمع ہوئے ہو اے اللہ دے نال پیارے تے اللہ دے گھر چاہے جے دعا کرو اللہ ساڑیاں ساریاں دعاواں قبول فرما لوے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہ بیماروں شفاواں عطا فرماؤ اللہ پریشاناں دیاں پریشانیاں دور فرماؤ اللہ مکروہاں دے قرضے دور فرماؤ اللہ اس مسجد مدرسے نو قیامت تک آباد فرماؤ اللہ جننے بھی آئے نے سبنا دانا قبول فرماؤ اے جو نیک حضرتاں لے کے آئے نے ساریاں ہی پوریاں فرماؤ نیک حاجتاں نیک ضرورتاں پوریاں فرماؤ اللہ انہاں دے وچوں جو بیمار نے شفاواں عطا فرماؤ اللہ جڑے پریشان نے پریشانیاں دور فرماؤ جڑے مقروض نے قرضے دور فرماؤ جڑے بے اولاد نے نیک تے صالح اولاداں عطا فرماؤ جڑے پتراں دے منہ نوں ترس رہے نے اللہ نیک بیٹے عطا فرماؤ اللہ جنہ پروگرام بنایا کاروبار چ برکت عطا فرماؤ اللہ جنہ کھانا بنایا اپنے گھر بیت اللہ دی حاضری نصیب فرماؤ اللہ تیرے بندیاں دے وچوں کئی ایسے نے جڑے اولاد دے رشتیاں تو پریشان نے اللہ نیک رشتے عطا فرماؤ اللہ انہاں دے وچوں کئیاں دے ماں باپ بہن بھائی رشتے دار پیارے دوست احباب بیمار نے ربا شفاواں عطا فرماؤ اللہ انہاں دے وچوں کئیاں دے ماں باپ بہن بھائی رشتے دار پیارے فوت ہو گئے نے اللہ قبراں نور نال منور فرماؤ اللہ میرے والد محترم دی قبر نور نال منور فرماؤ اللہ انہاں دی قبر نو جنت دے باغاں وچوں باغ بنا دے علیین دا ساتھ عطا فرماؤ اللہ اس ملک دے حال تے رحم فرماؤ اللہ کوئی ملک دا خیر خواہ قوم دا خیر خواہ ملک دا درد رکھن والا قوم دا درد رکھن والا حکمران عطا فرماؤ اللہ انہاں چوراں ڈاکواں بدماشاں ظالمہ تو اس قوم نو نجات عطا فرماؤ اللہ فلسطینیاں دی مدد فرماؤ اللہ فلسطینی مجاہدین قوت عطا فرماؤ اللہ یہود و نصارہ نو تباہ و برباد فرماؤ اللہ یہود و نصارہ نو ذلیل و خوار فرماؤ اللہ ساڑیاں دعاواں قبول فرماؤ التجاواں قبول فرماؤ اللہ بھائی جمیل صاحب دی والدہ دی قبر نور نال منور فرماؤ وہاں دی چاچی دے کاروبار چ ربا برکتاں عطا فرماؤ اللہ اور بھی جتنے اس پنڈ دے مواحد فوت ہو گئے نے وہاں دیاں قبراں نور نال منور فرماؤ اللہ میرے یار پائی سجاد دے کاروبار چ برکتاں عطا فرماؤ ربنا تقبل دعا انک انت السمیع الدعاء وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحابہ اجمعین.